شہر لاہور دے وڈے ڈاکٹراں نے سنیا بھی چشتی پولیو دے قطرے نہیں پلاوندا. انہاں وڈا ڈاکٹراں نے ایک بندہ بھیجیا شام کی بٹیاں دا کونسل دا رانا صاحب ایک ایسی افسر کو انہوں بھیجیا بھی جا تو تحقیق کر او دے نال گل کر. میں کہا جی بالکل میں پہلو روکدا بھی رہا تقریراں بھی کیتیاں نے خوب کیتیاں نے اور میں ہن یہ کہنا مطالبہ ہن جڑا رکھنا وہ یہ رکھنا کہ بھائی کسے نو اگر شوق ہے پلاون دا تے بوتل بھاوے پلاوے. اگر کوئی نہیں پلانا چاہتا تو تسی قطرہ دھکے نال نہیں پلا سکتے. کیوں جسلے اسلام تساں خود کہندے ہو تک تساں خود کہندے ہو جی دھکے نال نماز نہ پڑھاؤ مولویو. دین میں جبر نہیں ہے تے جنت جیسی دولت ملے دنیا آخرت دی رحمت ملے نماز نال اونوں دھکے نال نہیں تسی پڑھان دیندے. تے آ قطرے دی لعنت دھکے نال کیوں ہوے اوئے اپنی گل تے رہو. خبردار لا اکراہ فی الدین. دین میں جبر نہیں. جب دین میں جبر نہیں تو آ قطرے دی لعنت تے جبر کیوں ہو گیا. مرضی تے چھڈو. ایک گل میں کیتی میں کہ جی مرضی تے چھڈو ساڈی مرضی آوے پلائی ساڈی مرضی آوے نہ پلائی. دوسری میں کہ جی گلاں میں بتھیریاں کیتیاں تانوں ایک ادی کرنا ہو گیا. میں کہ سرکار دوسری گل یہ دسو اے بھکھے مردے نے بچے بھی بڈھے بھی کدی انہاں دی روٹی دا بھی جناب نے سوچیا. شام پئی ہوئے تے گڈی آئی کھڑی ہوئے لو آٹا لو راشن لو کچا لو پکا لو. کیوں کدی ویکھیا جی بال بیمار ہوئے تے بال دا دودھ آوندا ہے تے قطرہ کیوں آوندا ہے. چلو انہاں نو آکھو اج کل پانی گندا ہے تسی انہاں بالاں دے ترس کھا کے تے گورمے دا پانی دے جایا کرو. آون گیاں بوتلاں پانی دیاں بول دے نہیں جی قطرہ نہ آیا کیوں. میں کیا سونیا اسی بال نہیں وہ جنہاں نو چغل بنا لیا جی انہاں نو بنا لیا سانو بناون دی نہ کوشش کرنا. میں کیا یہ دسو سگریٹ تساں ہی بناوندے ہو کہندے ہاں. میں کہ سگریٹ دے اوتے تساں لکھیا خبردار تمباکو نوشی کینسر اور دل کی بیماریوں کا باعث ہے اور اتنے ہونٹ کھوتے ورگا بنیا ہوندا کہندے ہاں. میں کہہ دا مطلب ہے تانوں پکا تجربہ ہے کہ انج دے کھوتے ورگے ہونٹ بنا دیندی ہے. ایویں پولیو دے قطرے دا پولیو دا ایک لڑکا کسے پاسے پیدا ہوئے تے پورے ملک دے اوتے فرض ہو جاندا پیونا تاکہ بچ جاوے. یہ مہربانی نہیں کرتے تسے. یہ آپ خود سگریٹ جیڑی او دی مشہوری دیوان دے جے او دے تے ٹیکس ہوندا ہے سارا کچھ ہوندا ہے. 2.5 روپے دی ڈبی نکلدی ہے گولڈ لیف دی وکدی 150 دی تہاڈیاں مہربانیاں نال ٹیکساں نال. تے یہ دسو سرکار یہ لوکاں نو کدی مہربانی تے شفقت دا کیوں نہیں تساں مرہون و ممنون کیتا کہ انہاں دے اوتے تساں اے رحم کرو. تسی آکھو بھئی خبردار سگریٹ اج تو بعد بند. سگریٹ اج تو بعد کوئی فیکٹری نہیں بیچے گی بناوے گی خلاف ختم کیتا نے بولدا نہیں. تے لولے لنگڑے بال وہ بھی کسے جگہ تے ہون اونوں سارے نو پلانا فرض کیوں ہو جاندا ہے. میں جس لئے گل کیتی میں کہ سجنا اساں تانوں پورا سمجھنے تہاڈی دوستی جڑی ہے لوکاں نال پوری سمجھنے. امریکہ وچ کیوں نہیں پلایا جاندے فلاں فلاں ملک وچ قطرے کیوں نہیں پلائے جاندے. میں دو چار حوالے میں کہ جی اسی چکنے ہوئے ہاں حکومت دے خبردار کرن نال. جڑا حکومت سانو آکھے کہ نہ پلایا جے انہاں آکھیا کتھے. میں کہ میں حکومت دے حوالے وکھانا. انہاں خود آکھیا ایندے چ انج کہ نہ پلایا جے. جدو حکومت سانو روکے تے اساں کیویں پیویں. اللہ اکبر. سانو حکومت دا نہ فرمان کرو جے. اللہ اکبر اللہ اکبر. اچھا گل سمجھا جی. میں کہ سرکار اگی تسی پھر بہت تنگ کرو گے نا تے زبردستی تے آؤ گے تے پھر اساں
پیر پگاڑے دے بزرگاں والا کام کران گے. اے میں برملا ہن بھی ایتھے کر کے اعلان جا رہا. پیر پگاڑے جڑے سن نا، پیر پگاڑے دے بزرگ وہ فرنگیاں دے بہت مخالف سن. جہاد ہوندا رہیا، لڑائیاں ہوندیاں رہیاں، سارے مارے گئے. ایک چھوٹا پیر پگاڑا بچیا نگاہ جا سی تے اینو انگریز چوک کے لے گئے. اپنے ملکاں وچ اینو ایسا تیار کیتا، او دعائی خدا دی او جڑی دشمنی سی دادے پردادیاں والی او ساری چھڈ کے تے انج دا عاشق بنیا کہ دعائی خدا دی ہن او دا سکا پتر کہندا ہے، جڑا ہون والا پیر پگاڑا ہے او کہندا ہے نیٹ کھولو کی نا ہے صبغت اللہ راشدی، او کہندا میرا ابا میری گھر والی نال رہندا ہے. نیٹ کھولو ہنے کھولو. میں تاں پہ بیان کرنا، ورنہ میں بیان نہیں سی کرنا. جدو سر عام گل آ جاوے پھر بیان کرنے چ کوئی حرج نہیں ہوندی. وہ آندا نیٹ کھولو تے صاف کہندا، او کہندا میرا پیو میرے گھر والی نال رہندا رہیا. ہن ایمان میں کہ گل سنو، جے تے تسی کرو پیر پگاڑے والا کام، سانو مار کے تے ساڈے بال لو پھڑ تے جدھر مرضی پاؤ، او ہے پھر ساڈا زور کوئی نہیں. ورنہ جنہ چیر ساڈے جسم وچ جان ساڈی عزت آن ساڈا دین ایمان ہے، ساڈی جان قربان حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی. میں تانوں روکدا نہیں، تسی باویں بوتلاں پلاؤ تے گھڑے پلاؤ، لیکن اتنا ضرور آکھاں گا کہ جبر نہ ہون دیا جی اپنے نال. جے جبر کرن تے وہ اپنی زبان تو سمجھو پھر گئے. وہ کہندے نے دین میں جبر نہیں، جب دین وچ جبر نہیں تے اس کت پونے وچ جبر کیوں؟ لہذا خبردار، او بھاویں تساں جان وار دیو مگر کسے جبر نال کسے کفر پلیتی نو اور اپنی تباہی نو قبول نہ کریا جے. شیر کی للکار. جب تک سورج چاند رہے گا، جب تک سورج چاند رہے گا، تیرا نام رہے گا.